عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود ختم الانبیاء له التحیت والثناء بعد. نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت، نعت خواں شیری لسان اور میرے مسلک کے حق اہل سنت و جماعت کے غیور سنی حنفی مذہب حق رکھن والے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ. عظیم شان جلسہ عام بسلسلہ ماہانہ 11ویں شریف پنڈ کھپر کے نزد منڈی فیض آباد، جس دے اندر تساں تے میں حاضر و شامل ہاں. دعا ہے اللہ وحدہ لا شریک ہم سب دی حاضری قبول فرما کے محفل سجان والے نو، محفل چاؤن والے نو سب نو قدم قدم تے نیکیاں نصیب فرمائے. عزیزان محترم، میں اج 11ویں شریف دے محفل دے اندر جس موضوع تے گفتگو کرنی اس کا عنوان ہے شہادت امام حسین اور عقیدہ اہل سنت. شہادت امام علی مقام رضی اللہ تعالی عنہ سرکار اور عقیدہ اہل سنت. مختصر وقت میں جناب دے سامنے انشاءاللہ العزیز بفضلہ تعالی پیش کر کے اجازت چاہوں گا. میرا سونا رب العالمین پاک پروردگار عالم بندہ ناچیز دے دل دماغ زبان نگاہوں غلطی اور خطا تو محفوظ فرمائے. اور سب تو پہلا میں دعا کراں گا میرے محترم، میرے محسن، میرے بھائی حضور قبلہ پیر سید عثمان حیدر شاہ صاحب دامت برکاتہم العالیہ، جڑے پچھلے مہینے تو پہلا تانوں خطاب سنا کے گئے نے. سید زادے وہ کافی بیمار نے، انہاں نو اللہ جل شانہ صحت و تندرستی عطا فرمائے. ہسپتال وچ زیر علاج نے، 2 دن تو بے ہوش ہو چکے ہیں. اللہ جل شانہ انہاں نو صحت عطا فرمائے. رب وحدہ لا شریک مولا سونا بڑے پیاریاں دے صدقے نال دین دے وارث علماء، حق آکھن والے، حق بولن والے کدی کدی پیدا ہوندے. اللہ جل شانہ ساڈے وچوں کسے کوئی بندہ اللہ دا پیارا ہوئے ان دی دعا قبول فرما لے. دوستان محترم، بات عرض کراں گا. میں جتنی دیر جناب نو گفتگو کراں، میری گفتگو دے اندر گھنٹہ 1.5 گھنٹہ گل بات جو ہوئے ان دے اندر کسے نو بولن دی اجازت نہیں ہوئے گی. میں جدوں تقریر مکا لواں، جڑے بندے دا دل کرے اٹھ کے سوال کر سکدا ہے. بعد جو آکھنا کہ مولوی صاحب فلانی گل غلط کر گئے نے، اساں کسے نو چھیڑنا نہیں تے اپنا مذہب لکانا نہیں، جھوٹ بولنا نہیں، سچ چھپانا نہیں، کسے نو چھیڑنا نہیں تے اہل سنت دا عقیدہ لکانا نہیں. اسی سنی ہاں تے سنی اپنا عقیدہ تے اپنی سنی عوام نو دس سکدا ہے کہ نہیں دس سکدا. اساں کسے نو نہ چھیڑنے ہاں تے نہ سانو ضرورت ہے. اساں الحمدللہ اپنا ہی عقیدہ اہل سنت لوگاں دے سامنے بیان کریں گے کہ سنیاں دے عقیدے دے اندر شہادت دا کی مقام ہے. امام حسین پاک بھی شہید ہوئے نے تے شہادت دا کی درجہ ہے، کی شان ہے. الحمدللہ اللہ جل شانہ نے قرآن مجید ویکھو نا. ایک بات عرض کراں دوستو کہ ایک بندہ چھوٹا جا ہوئے تے کوڑ سنن لگ پوے، جھوٹ سندا وہ کوڑ سنن دا عادی بن جاوے،
ਵੱਡਾ ਹੋ ਜਾਏ, ਉਹਦੀ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਉਹੀ ਸੁਣਦਾ ਆਵੇ ਹਰ ਸਾਲ ਕੂੜ ਸੁਣ ਸੁਣ ਕੇ। ਜਦੋਂ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਤੁਸੀਂ ਸੱਚ ਬੋਲੋਗੇ ਤੇ ਉਹਨੇ ਤੇ ਪਾਗਲ ਹੋ ਜਾਣਾ। ਉਹਨੇ ਹੁਣ ਲੈ ਅਸੀਂ ਜੰਮੇ ਸਾਂ ਤੇ ਆਹ ਸੁਣਨ ਲੱਗਿਆ ਤੇ ਆਹ ਹੁਣ ਕੋਈ ਨਵੀਂ ਗੱਲ ਕੱਢ ਦਿੱਤੀ ਵੀ ਹੁਣ ਇੱਕ ਬੰਦਾ ਮਾਰਦਾ ਹੀ ਝੂਠ ਪਿਆ ਹੈ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੇਖੇ ਨਾ, ਜਦੋਂ ਦੇ ਤੁਸਾਂ ਜੰਮੇ ਸਾਂ, ਆਪਾਂ ਜਦੋਂ ਦੇ ਜੰਮੇ ਆ ਉਦੋਂ ਦੀ ਆ ਬਸੰਤ ਮੇਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਬਸੰਤ ਮੇਲਾ ਹੋ ਰਿਹਾ ਨਾ, ਬਸੰਤ ਕੁੜੀਆਂ ਡਾਣਾ ਮੁੱਕਿਆ। ਅਸਾਂ ਵੱਡੇ ਹੋ ਗਏ, ਸਾਡੇ ਬੱਚੇ ਵੀ 12-12 ਸਾਲਾਂ ਦੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਕਈਆਂ ਦੇ ਜਵਾਨ ਹੋ ਗਏ ਨੇ, ਤੇ ਉਹ ਬਸੰਤ ਹਾਲੇ ਵੀ ਜਾਰੀ ਐਵੇਂ। ਹੁਣ ਜੇ ਕੋਈ ਆਖੇ, ਇੱਕ ਬੰਦਾ ਆਖੇ ਵੀ ਬਸੰਤ ਗਲਤ ਸੀ, ਤੇ ਉਹ ਆਖੇ ਲੈ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਅਸਾਂ ਜਦੋਂ ਦੇ ਜੰਮੇ ਸਾਂ ਉਦੋਂ ਦੇ ਬਸੰਤ ਵੇਖਣ ਲੱਗੇ ਆ, ਉਦੋਂ ਦੀਆਂ ਗੁੱਡੀਆਂ ਉੱਡਦੀਆਂ ਪਈਆਂ ਨੇ, ਹੁਣ ਤੂੰ ਸਾਡੀ ਚਿੱਟੀ ਹੋ ਗਈ ਤੇ ਤੂੰ ਹੁਣ ਆਨਾ ਪਿਆ ਵੀ ਬਸੰਤ ਗਲਤ ਸੀ। ਤੇ ਫਿਰ ਸਰਕਾਰ ਜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਗੱਲ ਨਹੀਂ ਪਹੁੰਚੀ ਤੇ ਸਾਡੀ ਅਕਲ ਦਾ ਕਸੂਰ ਹੈ। ਹੁਣ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਤੇ ਨਹੀਂ ਕਿ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਜਿਵੇਂ ਸਾਡੀ ਅਕਲ ਹੋਣੀ ਹੈ ਸ਼ਰੀਅਤ ਵੀ ਉਧਰ ਟੁਰ ਜਾਣੀ। ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਸਾਡੇ ਪਿੱਛੇ ਨਹੀਂ ਚੱਲਣੀ ਤੇ ਨਾ ਸਾਡੀ ਅਕਲ ਦੇ ਪਿੱਛੇ ਚੱਲਣੀ ਹੈ। ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਕਾਇਮ ਹੈ, ਕਿਆਮਤ ਤੱਕ ਕਾਇਮ ਰਹਿਣੀ ਹੈ। ਉਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਨਾਲ ਰਵੇਗਾ ਉਹ ਬੰਦਾ ਠੀਕ ਹੋਵੇਗਾ, ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਤੋਂ ਹਟ ਜਾਵੇਗਾ ਬੰਦਾ ਗਲਤ ਹੋਵੇਗਾ। ਉਹ ਭਾਵੇਂ ਮੈਂ ਹੋਵਾਂ, ਭਾਵੇਂ ਤੁਸਾਂ ਹੋਵੋ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਕਾਦਰੀ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਚਿਸ਼ਤੀ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਸੋਰਵਰਦੀ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਨਕਸ਼ਬੰਦੀ ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਹਟ ਜਾਵੇਗਾ ਬੰਦਾ ਗਲਤ ਹੋਵੇਗਾ, ਰਾਹ ਹੁੰਦਾ ਗਲਤ ਹੋਵੇਗਾ। ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇਗਾ, ਭਾਵੇਂ ਉਹ ਮੋਚੀ ਹੋਵੇ, ਤਰਖਾਨ ਹੋਵੇ, ਤੇਲੀ ਹੋਵੇ, ਜੱਟ ਹੋਵੇ, ਸੈयद ਹੋਵੇ, ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਹੋਵੇਗਾ ਉਹੀ ਬੰਦਾ ਸਹੀ ਹੋਵੇਗਾ। की कहानी हुई जी, फलाना ठीक जी, फलाना गलत, फलाना ठीक जी, फलाना गलत। ए फलाना वेखो उहदा एडा वड्डा पीर है जी, फलाना वेखो जी ओहदे एडी वड्डी ओहदी हस्ती है। इत्थे हस्ती नहीं वेखी जाती, आमना दे लाल दे अगे किसे दी हस्ती नहीं चलदी। शरीयत मुस्तफा दे अगे कोई हस्तियां हुस्तियां नहीं वेखी जांदियां। भावें कोई छज बन के उड़दा होवे, भावें जट होवे, तेली होवे, 20 मरब्बियां दा मालक होवे, जुत्तियां नूं टांका लांदा होवे, जिवें दा मर्जी होवे, जेड़ा मेरे नबी दी शरीयत नाल होवेगा ओही सही होना। जेड़ा शरीयत तो हट जावे बंदा ठीक नहीं होना, उनका राह ठीक गलत हो जाएगा। वो कोशिश करे कि अपना राह सीधा कर लवे। एक नवी गल निकल आई, यह जी चिश्ती निकले ने तो एवें दी गल करदे ने, चिश्तियां दे घर दा दीन है, और चिश्तियां ने कुरान घर बनाया, चिश्तियां ने हदीसा घर बना लिया ने, चिश्तियां ने मजहब अपना घर दा बनाया। चलिया चिश्तियां कोल ओही मजहब है, ओही हदीसा ने, ओही किताबां ने जड़ियां शेर रबानी ते बाबा फरीद ते दाता अली हजवेरी ते मेहरे अली दे कोल सन। अजीब इत्तफाक हो गया, यह जी चिश्ती नवे आ गए ने, ये नवी गल करते ने। चलिया बात ज़हन च रख दोस्ता, साडे कोल खबर हुण वेख, हुण जेड़ा ये बसंत सी, बसंत ए सी हिंदू, ये बसंत एक बंदे दा नाम सी, बसंता सी। आप आदे ने बसंतिया, ओ बसंता सी, ओ कमीना सी, उन्हें साडे नबी पाक नूं गालां कड्डियां सन। ये बसंत ने उस कुत्ते ने हजूर पाक नूं गालां कड्डियां, मुसलमानां नूं कतल कर दिता, उन्हों मार दिता। बाद जेड़े हिंदू सन इन्हां ने ओ अपने वड्डे दी याद विच उस दिन इन्हां ने गुड्डियां दा त्यौहार उड़ाया भी अज असीं अपने बसंत दी याद मनानी, उहदा नाम बसंत रखिया। पुछो भी बसंत है कौन? हुण असीं अज आके असीं आने ओ गुस्ताख सी, आंदे है ले निक्के जे हुंदे सां ते गुड्डियां उड़दियां वेखण लगे आ ते तू मौलवी होना ना पिया भी ओ गलत सी। सानू कूड़ सुनाए गए ने, इन्ने झूठ सुनाए गए ने कि असां सच सुनिए ते परेशान हो जाए। यही यहूदी दी चाल सी। यहूदी कहता है कि कौम नू झूठ इन्ना को आम कर दियो, झूठ इन्ना आम कर दियो कि सच जदों दे सामने बोलिया जावे ते बंदा मन्ने ही ना। वो आखे ले भाई इन्ने बंदे बोली जा रहे ने, इन्ने बंदे बोली जा रहे, तो कल्ला बंदा सच है?
سارا پنڈ غلط، سارے شہر غلط، کلا ہی چشتی سچا ہے۔ ایتھے پاویں کلا ہوئے تے پاویں ہوئے دو، پاویں تین ہون تے پاویں ہون چار، نہ چشتی سچا تے نہ سہروردی سچا۔ جنوں اللہ دا قرآن سچا آکھے انہیں سچا ہونا ہے۔ ایک ہی گل ہوئی کہ فلانا مولوی مولوی دی کی اوقات ہے قرآن اگے، ساڈی کی اوقات ہے قرآن اگے، تہاڈی کی اوقات ہے قرآن اگے، قادری دی سہروردی دی چشتی کسے دی کوئی اوقات نہیں اللہ دے دین دے اگے۔ سارے نو دین دے اگے جھکنا پیندا، دین کسے اگے نہیں جھکدا۔ اے نہیں ہونا اج کل عوام وچ مشہور ہے کہ جی اگر انج کریے تو پھر بندہ ہی کوئی نہیں بچدا، اگر چشتیو تہاڈی گل منیے تو بندہ بچدا ہی کوئی نہیں، بندہ ایک بھی نہ بچے اسلام تے سیدھا رہے گا نا، بندہ ایک بھی نہ بچے سانو کی لگے۔ اساں تے اسلام پیش کرنا ہے بھی اے بھائی اسلام ہے، اے خالص دین ہے، اے نبی سونے دا سچا دین ہے۔ بندہ بھویں بچے نہ، سرکار نے فرمایا سی جویں جویں قیامت نیڑے ہونی اوویں اوویں بندیاں نے اسلام چھڈ جانا، اوویں اوویں جویں اسلام نواں نواں آیا سی تے تھوڑا سی، ایویں جویں قیامت نیڑے ہونی بندے تھوڑے اسلام نہ رہ جانے نے، چوکھیاں چھڈ جانا۔ سرکار دا فرمانے والی شان ہے۔ تے ہن تو آکھے بھی لو سرکار لے سارا پاکستان غلط ہو گیا، سارے پاکستان وچ بڑھیاں جڑیاں نے جلوس کڈ رہیاں نے، نعرے مار رہیاں تے چشتیو کلے تسی سچے ہو گئے۔ میں کہ بھی جے تے بابے فرید دی بڈھی نے جلوس کڈیا تے پھر تے ٹھیک ہو جائے گا، کیونکہ وہ بھی لوگ سن کامل شریعت والے۔ جے تے مہر علی دی گھر والیاں یا انہاں دی اما پاک نے باہر ملاد چان کے جلوس کڈیا تے نعرے مارے نے تے تقریراں کیتیاں نے تے پھر تے اسی آکھاں گے ٹھیک ہے، تے جے انہاں نے کیتیاں تے اساں غلط ہو گئے۔ اساں نالے چور تے نالے چتر ہے تے وہی گل ہوگی۔ سونیا اللہ تعالیٰ دے قرآن جنوں سچے آکھے گا وہی سچا ہوئے گا۔ اچھا ہن قرآن کی کہہ رہا ہے، سناواں گل۔ اللہ اکبر، واہ سونے پروردگارا تو تے ساری گلاں صاف صاف کھول کے بیان کیتیاں نے قرآن، پر سانو اج دسیاں ہی نہیں۔ اج ساڈے مولویاں دی اکھاں تے پی گیا پردہ، تے مولویاں نے پردہ اکھاں تے پا کے تے اج جھوٹ تے جھوٹ سن کے تے سنا کے اگے قوم نو جھوٹ، اج اندے سامنے سچ بولتے بندہ پریشان ہو جاندا۔ اللہ دا قرآن کہندا سناواں، رب وحدہ لا شریک مولا فرماوندا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات۔ اللہ دا کہ ذرا ذوق شوق نال آخنا سبحان اللہ۔ سڑیا سپیکر قادری ساڈے واسطے لے آندا ہی، خیر بولنا خیر بول خیر اللہ توجہ ہے نا، بجلی چلے گی بول میرا ویر یا غوث اعظم دستگیر یا علی۔ جاری رہے گا فیضان احمد رضا، فیضان مہر علی، فیضان پیر سیال۔ سونے درویش اللہ دا قرآن، نعرہ تکبیر، نعرہ رسالت، علماء اہل سنت، حضرت علامہ مولانا قاری شاہد محمود چشتی صاحب۔ دوستان محترم، میں اللہ تعالیٰ دے قرآن مجید دی ایت مبارکہ جڑی تواڈے سامنے بڑی مشہور و معروف عام مولوی بھی پڑھدے نے، تے اندے وچ رب سونے نے کی فرمایا ہے، توجہ ہے۔ اللہ رب العالمین جل شانہ ارشاد فرماندا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، جڑے اللہ دی راہ دے وچ قتل ہو جان، رب دی راہ وچ قتل ہو جان، میرے اللہ دی راہ وچ مارے جان، جڑے رب دی راہ وچ شہید ہو جان انہاں نوں مردہ نہ آکھو، بل احیاء
بلکہ او زندہ نے جڑے رب دی راہ وچ شہید ہو جان او زندہ ہوندے نہیں اللہ دا قرآن اعلان فرماندا ہے شہید زندہ نے شہید زندہ نے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون او میرے سونے ویر ادھر ویکھ توجہ کریں یار بات سمجھنا کچھ بھی نہیں کیوں پریشان ہو گئے ہو کچھ بھی نہیں ہوتا ادھر میرے لے ویکھو خیر ہو جائے گی کوئی جگرے تے ہاتھ رکھو روے لجپال ادھر ویکھنا رب دا قرآن اعلان فرماندا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان جڑے رب دی راہ وچ قتل ہون او شہید نے او جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان انہاں نو مردہ نہ آکھیا جے ادھر ویکھنا انہاں نو مردہ نہ آکھیا جے بل احیاء ولکن لا تشعرون بلکہ او زندہ نے اللہ دی راہ وچ جڑے جان دے دین او مردے نہیں او زندہ ہی رہندے نے جس طرح امام حسین پاک رضی اللہ تعالی عنہ رب دی راہ وچ جان دے کے گئے تے او نے زندہ کی نے زندہ نے پتہ چلیا شہید زندہ ہوندے نے شہید تے جیڑا زندہ ہوئے اونوں رویا نہیں جاندا اون دی شان تے ذکر بیان کیتی جاندی شہید زندہ نے کائنات گواہ اللہ تعالی قرآن مجید وچ فرماندا ہے میں انہاں نو رزق دینا انہاں نو روٹی دینا او میرے کول رزق کھاندے نے کی مطلب انہاں نو رزق دتا جاندا ہے کدھر اللہ فرماندا ولا تحسبن الذين قتلوا کہ تسی گمان بھی نہ کرنا انہاں دے بارے سوچنا بھی نہ شہیداں دے بارے سوچنا بھی نہ بھئی جڑے شہید نے او مر جان گے او مردہ کمان بھی نہ کرنا تو اسی ذہن وچ خیال بھی نہ لیاونا کہ جڑے شہید ہو جاندے نے او مر جاندے نے نہیں شہید زندہ ہوندے نے اللہ اکبر جل شانو شہید زندہ ہوندے نے اللہ دے فضل و کرم نال تو میں اے عرض کر رہا سا کہ الحمدللہ ثم الحمدللہ نبی اکرم نور مجسم شفیع دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گود کھیڈن والے سخی امام حسین لجپال رضی اللہ تعالی عنہ آپ بھی تے شہید نے بلکہ سید الشہداء نے شہیداں دے سردار ان سید الشہداء دا لقب ملیا تے میرے نبی سونے صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحسن والحسین سید شباب اہل الجنہ کہ حسن تے حسین دوویں جنتی جواناں دے سردار نے حسن تے حسین دوویں جنتی جواناں دے اللہ اکبر جل شان تے جڑے سردار نے سرداری کیویں ملی ہے شہادت ہوئی تے سردار ہو گئے ہن میں عرض کرنا چاہندا سا کہ او امام حسین نے اور او امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جنہ دے بارے میرے مدنی سونے نے ارشاد فرمایا وڈے بھائی امام حسن دے بارے کہ اے میرا پتر سید چولی چ پایا ایک دن اللہ اکبر اے میرا بیٹا سید تے اے دو سید یعنی کہ سردار ہے تے دو مسلماناں دے گروہاں وچ صلح کرائے گا توجہ ہے نا یار توجہ ہے سنو بولو خیر ہے کچھ نہیں ہوتا پریشان کیوں اللہ رسول فضل فرمائے گا انشاءاللہ العزیز خیر ہو جائے یا رسول اللہ
اللہ اکبر جل شانہ میرے سونے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاماں بات یاد رکھ کون حسین جندا ذکر کرنے واسطے آپاں بیٹھے ہاں او سخی حسین کون ہے میں آنا میرا حسین باغ نبوت کا پھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے خون رسول ہے حیدر کی اس میں جان ہے خون رسول ہے حیدر کی اس میں جان ہے خون رسول ہے حیدر کی اس میں جان ہے خون رسول ہے کون حسین او تینوں کی پتا سخی حسین دی شان دا آ میرے حسین دی شان پوچھنیاں فاروق اعظم کولو پوچھ حضرت فاروق اعظم سرکار نے جدوں ایران فتح ہویا سی آپ ایک بار مال غنیمت ونڈن لگے نے مال ونڈدیاں اپنے بیٹے نو 1000 درہم دتا وے تے حسن و حسین نو 2000 درہم دتے نے آپ دا بیٹا عرض کردا ہے ابو جی خیر سانو 1000 درہم تے ادھر 2000 وجہ کی آپ نے فرمایا میرے پترا انہاں نو 2000 درہم حسن و حسین پاک نو تاں دتے نے کہ حسن و حسین دے ابے ورگا تیرا باپ کوئی نہیں حسن و حسین دی ماں ورگی تیری ماں کوئی نہیں حسن و حسین دے نانے ورگا تیرا نانا کوئی نہیں او شان وچ زیادہ نے انہاں دا مقام اونچا ہے تاں کر کے ہن ادھر وی ہن کون جانے سخی حسین دی شان نو تاں آنا میرا حسین باغ نبوت کا پھول ہے ایک بار آنکھوں نا میرا حسین باغ نبوت کا پھول بلند آواز نہ آنکھ میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کی اس میں جان ہے خون بطول ہے حیدر کی اس میں جان ہے خون بطول ہے کون تینوں کی پتا حسین دی شان سننی تے شہزادہ فاروق اعظم بیان کردے نے کدوں جدوں ایران فتح ہویا سی تے مال ونیچن لگیا ایران دے بادشاہ دی بیٹی آئی سی مال غنیمت دے اندر ہن کہہ دو کہ جدوں او ایران دیاں بیبییاں آئیاں سن تے میرے آقا دے پیارے غلام حضرت فاروق اعظم سرکار نے فرمایا جدوں ایران دے بادشاہ دی بیٹی تقسیم کرن لگے لوگاں کیا فاروق اعظم سرکار اپنے بیٹے واسطے رکھ کرو آپ نے فرمایا نا نا میرا بیٹا شہزادہ نہیں اے شہزادی ہے تے شہزادی شہزادے نو ملنی چاہیے این حسین ابن علی حسین ابن علی کتھے نے انہاں نو بلایا جاوے امام حسین تشریف لے کے آئے سن آپ نو امام حسین سرکار نو حضرت فاروق اعظم نے شہزادی عطا کر کے فرماندے نے اے حسین عمر دی نگاہ وچ تساں شہزادے ہو تے ایران دی شہزادی تانوں مبارک ہوئے ادھر ویکھ او شہزادی جدو بادشاہ دی بیٹی حضرت امام حسین نو فاروق اعظم نے عطا کیتی اس بیٹی دے وچوں بیٹا پیدا ہویا اس ایران دی شہزادی دے وچوں بیٹا پیدا ہویا جندا نام امام زین العابدین
شاہ بادشاہ دی بیٹی دے وچوں او بادشاہ دی بیٹی کون سی جیڑی حضرت فاروق اعظم نے عطا کیتی امام حسین نو؟ ان دے وچوں شہزادہ پیدا ہویا امام زین العابدین۔ ان کربلا دے اندر امام حسین سرکار نے علی اکبر جوان نو قربان کیتا ہے تے امام زین العابدین نے بھی اجازت منگی سی شہادت دی، ابو جی مینوں بھی اجازت دتی جاوے میں بھی قربان ہوواں، میں بھی شہید ہوواں، تاکہ لذت شہادت دیاں بڑیاں عجیب ہوندیاں نے، بڑیاں چساں ہوندیاں نے، شہادت دی لذت بڑی آلے۔ تینوں کی پتا تو تے شہادت نو اج گوا کے رکھ چھڈیا اج سمجھ رہے کہ میں شہید ہو جانا تے ایویں میں جندے بندہ مر جانا چلے آؤ، آپا مر جانے ہاں تے شہید زندہ ہوندے نے۔ اللہ دا قرآن آندا ہے او تیرا میرا مرنا ہو رہے تے شہیداں دی شہادت ہو رہے، زمین آسمان دا فرق ہے۔ ہن ادھر وی علی اکبر جوان قربان کیتا وے، امام علی اکبر قربان ہوئے نے تے علی ادھر امام زین العابدین نو بچایا گیا وے۔ کیوں کہ امام زین العابدین تو امام حسین دی نسل چلے گی تے جڑا حسینی سید ہوئے گا اپنے باپ زین العابدین دی ماں دا لحاظ رکھے گا، کبھی فاروق اعظم دے بارے برا خیال نہیں رکھے گا، ماں دا لحاظ رکھے گا۔ کیوں کہ امام زین العابدین دی اماں جی حضرت فاروق اعظم نے عطا کیتی تھی۔ ہن ادھر ویکھ او شہزادے حسین دی شان نو سمجھدے سن او لوگ، انہاں دی نگاہ دے اندر حسین دی شان بڑی اچھی سی، بڑا مقام ہے، پر ہائے افسوس یار اج اس شہادت نو اسا اس شہادت نو انج کہنے ہیں جویں ہائے حسین بزدل سن۔ اج حسین پاک نو ایویں دا لوکاں دے سامنے پیش کیتا جاندا ہے، کوڑ دیاں کہانیاں بنا کے تے آکھیا جاوے کہ او بزدل سن، او ڈردے سن، او روندے سن، او وین پاندے سن، انہاں دے گھر والے وین پاندے رہے نے۔ میں کہ جھلیا میرے نبی دے پیارے صحابی حضرت حارث شہید ہوئے نے، انہاں دی ماں میرے آقا دی بارگاہ چ آئی، عرض کر دی یا رسول اللہ میرا پتر حارث شہید ہویا، دسو حارث شہید ہو کے جنت گیا یا جہنم گیا؟ حارث دی ماں نو میرے آقا فرمایا حارث دی ماں حارث شہید ہو کے جنت کی بلکہ رضوان جنت چلا گیا۔ تے حارث دی ماں کہندی ہے بخن حارثا مبارک ہو بھی جنتی۔ حارث دی ماں خوشی کر دیے، آندی ہے یا رسول اللہ جے تسی آندے تیرا پتر شہید ہو کے جہنم گیا ہے پھر میں رونا سی، میں وین پانے سا، تساں جدو دسیا تیرا پتر شہید ہو کے جنت گیا ہے ہن میں روندی نہیں، ہن میں خوش ہوا گی میرا پتر شہید ہو کے جنت گیا۔ ہن عام صحابی دی ماں ہوئے پتر شہید ہوئے تے ماں خوش ہوئے، تے سخی حسین شہید ہون تے انہاں دے گھر والیاں نے رونا سی۔ نانا سونے بات دین چ رکھو کون لوگ سن او شہادت نو پسند کرتے سن، لذتا لیندے سن، شہادت نو انج سمجھدے سن، آندے سن شہادت مقام ہے۔ میرے آقا فرمایا جیڑا شہادت دی تمنا نہ کرے او مومن ہی نہیں، او بندہ مومن نہیں جڑا شہادت دی تمنا نہ کرے۔ ہن ادھر ویکھ یار ہر بندے نو شہادت دی تمنا کرنی چاہیے۔ اساں نے مولا ویلا آوے سانو شہادت دی موت عطا فرما یا اللہ۔ جنہیں اساں اج کھپر کے پنڈ دے اندر محفل وچ بیٹھے ہوں سانو سب نو شہادت دی موت عطا فرما دے۔ آمین۔ ڈر دے کے بندے نہیں آندے کہ پتہ سچی مچی سے شہید ہی نہ ہو جائیے۔ بھئی شہید ہو گئے تو پھر کوٹھی کون بنا رہے ہیں، یہ پہلی دا وارث کون بنے گا، کی بنے گا؟ میں کہا پہلیا جنت سارے نو لینی،
آندا ہر بندہ محنت کردا ہے جنت واسطے آندا میں کوشش کرنا میں جنت لے لوں میرے سونیا ویرا شہید ہونے تے مل تے جنت جانی ہے تے آپاں کی کرنا ہے اگ لانی نہ مکاناں نو جے اعلی مقام مل جاوے او جنت والا اے مکان اس مکان دے بدلے یقین اے کچھ بھی نہیں اعلی لباس مل جاوے اعلی تاج مل جاوے اس چیزاں نو مل جاوے پر افسوس نال دکھ نال آکھنا پیندا ہے میں اج آندا یار سخی حسین دے فلاں بندہ شہید ہون گیا تے آپ دے خیمیاں وچ کوہرام مچ گیا خیمیاں وچ رون دیاں آوازاں آن لگ پیاں میں کہ خیال کر او کنا دا گھر سی میرے نبی دی آل دا گھر جنہ دے گھر دین اتریا سی او دیندار سن اگر شہیداں نو رونا جائز ہوندا تے قرآن نے بھی آکھنا سی شہیداں نو روندے رہیا جی قرآن نے کیا ہے شہید زندہ ہوندے نے تے انہاں دا ذکر قرآن آندا شہید زندہ نے انہاں دے بارے گمان نہ کریا جے مر گئے نے انہاں نو مردہ نہ آکھیا جے تانوں سمجھ نہیں ہو کیویں زندہ نے تساں شعور نہیں رکھدے تانوں پتہ نہیں لگدا میں حیران آ ویکھنا جدوں جنگ بدر ہوئی ہے میرے نبی دے یار حضور دے غلام نے دو نکے نکے بال نے تے میرے آقا دی بارگاہ عرض کردے نے یا رسول اللہ سانو دوواں بھراواں نو جنگ تے لے جو یا انہاں دی ماں عرض کردی یا رسول اللہ میرے نکے نکے بال نے میرا خاوند کوئی نہیں انہاں میرے دوواں پتراں نو لے جو شہید ہو جان تاکہ میں بھی شہیداں دی ماں بن جاواں لوگ مینو آکھنے شہیداں دی ماں کملی دوالے دا کلمہ پڑھن والے میرے مسلمان ویر ہے درویش او لوگ تے شہیداں دی ماں بنن تے تسدیاں سن کہ کاش کہ سانو کوئی شہید دی ماں آکھے کیونکہ بڑا وڈا اعزاز سی بڑا وڈا اعزاز شہید دی ماں بن جان میرے آقا نے فرمایا ایک پتر نو لے لینے ایک نو وڈے نو لے جانے تے نکیا تو واپس چلا جا جدو سرکار نے انی گل کیتی تے نکے نے اڈیاں چک لیاں بول ستا پیا او سونے ویرا میری گل توجہ نال سمجھی تعصب دی نگاہ نال نہ بھئی نکے بھرا نے اڈیاں چک لیاں نے چھوٹے نے اڈیاں چک لیاں نے کدے واسطے آندا میں وڈے دے برابر ہو جاواں وڈے دے برابر ہوئے آندا یا رسول اللہ ویکھو نا قد میرا دے نال رلدا اے طاقت وچ میں دے نالوں زیادہ واں میں طاقت ہے میں نکا واں پر طاقت وچ دے نالوں زیادہ واں سونیا مینوں وی رکھ لے مینوں وی نال لے جا کاندے واسطے اڈیاں چک چک کے فرمائشاں ہو رہی ہیں کاندے واسطے اوتھے دیگ چولاں دی نہیں پکی جڑی کھان جانی اوتھے کوئی بیلیا فروٹ نہیں وٹیندا پیا جڑا کھان جانے اوتھے کوئی سبیل نہیں لگی پی جڑا پانی پین جانے نا نا جاندیاں گردن کٹی جانی گردن کٹان واسطے نکا ویر شوق نال پیا جاندا گردن کٹان واسطے آندا سنیا میں تگڑا واں وڈے بھرا نالوں تے وڈے نال میری کشتی کرا کے ویکھ لو میرے آقا نے فرمایا ہلا پھر کرو نہ کشتی دوواں بھراواں نے کشتی کیتی جدوں کشتی کردے نے ہتھاں چ ہاتھ پائے نے تے نکا وڈے دے کان چاندے ویرا او تیرا تے کام بن گیا وے میرے کولوں ٹہ جا تاکہ میری بھی منظوری ہو جاوے کہ شہادت تو ڈردے سن او بیلیا میرے نبی دے کولوں دین سنن والے او تے شہادت منگ منگ کے لیندے سن شوق نال لیندے سن او جاندے سن آ شہادت نو گلے لانا چاہندے سن او تے منگ کے قبول پہ کردے نے منگ منگ کے لیندے نے تو کیویں آنے شہیداں تے وین پیندے نے روندے نے نا نا او مینوں سنی مسلمان بات دے وچ رکھی میں عرض کرنا چاہنا اے اج کوڑ سنن دی آدی قوم میرے آقا نے دوواں بھائیاں نو آکھیا چل ہن جدوں ہاتھ وچ ہاتھ پائے نے وڈے نے زور نہیں لایا نکے نے لایا وڈے نو کنڈ پرنے سٹے صحابہ نعرے مارن لگ پئے تے دوویں بھائیاں دی منظوری ہو گئی
اونا دوواں پراواں نے اس وقت دے ابو جال نو مارے عمر بن ہشام نو ابو جال میرے نبی دی تو امت دا دشمن سی حضور دے دین دا دشمن سی اس بندے نو اونا مارے دوواں نکیاں شہزادیاں نے ننیاں تلواراں نے جدو میدان وچ گھوڑا لے کے اور آپ اپنے حضرت معاذ تے معوذ اپنے چاچے نو آندے نے چاچا ذرا ابو جال جدو میدان وچ آوے سانو دسنا ہی ابو جال کون ہے او چاچا کہندا پترو خیر او نکے جے ہو کے ایڈی وڈی سوچ رکھی بیٹھے ہو اونوں کی آکھنا جی آندے نے اسا سنیا ساڈے نبی نو گالاں کڈدا ہے اساں جا آپ مراں گے یا اونوں مار دیاں گے او ساڈے نبی نو گالاں کڈدا ہے اساں اونوں مار دیاں گے یا آپ مراں گے اینی گل سی تے ابو جال میدان وچ گھوڑا لے کے آئے جدوں گھوڑا لے کے آیا تے آپ دا چاچا آندا او جاندا جی ابو جال انگلی دا اشارہ کردا ہے تے دوویں شہزادے دوڑ پئے نہیں پتہ نہیں لگیا چاچے دا ہاتھ بعد وچ آیا شہزادے پہلے پہنچ گئے نے کون سی پہنچاون والا کون سی تلوارا چلاون والا یا رب جان دے یا اللہ دا رسول جان دے تلوارا کیویں چلیاں نے ننیاں تلوار دوواں شہزادیاں نے چلائیاں نے ابو جال نو گھوڑے تے بیٹھے نو تھلے ڈیگ چھڑیا وے گھوڑے تے بیٹھا تھلے ڈگیا ابو جال نو دوواں شہزادیاں نے دوواں نے تھلے ڈگیا نعرے مار دے تے خوشی نال میرے آقا دی بارگاہ دے اندر اوندے نہیں ایک آندا سونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ یا رسول اللہ تواڈے دشمن نو میں ماریا نکا آندا نہیں سونیا میں مارے میرے آقا فرمایا تلواراں دوویں وکھاؤ جدوں دوواں تلواراں وکھائیاں تے دوواں دی تلواراں نو خون لگیا ہویا سی آپ نے فرمایا تساں دوواں ہی ماریا وے عرض کرن لگا سا او شہید ہون او تے شہادت دی تمنا کرن تے ذوق شوق دے نال شہادت واسطے جان اے اج بیلیا تیرا میرا کی حال ہوئے تو اج آپا تے حسین پاک نو بد دل بنا کے لوکاں دے سامنے آنے لو جی انہاں دا خاندان تے روندا رہیا سی جی ہائے ساڈا کیوں شہید ہو گیا میں کہ چلیا او شہیداں نو رون دا ول نہیں میں عرض کرنا چاہنا جو شہیداں نو رونا جائز نہیں ول آندا تے آوے جانا جنہاں دے گھر دین اتریا سی انہاں دی کی شان اے ادھر وے غازی علم دین شہید ترخانہ دا بال غازی علم دین شہید ترخانہ دا بال ترخانہ دے بال نو جدو آخری ویلے انہاں دی ماں ملن گئی انہاں دا باپ ملن گیا اے بھائی ملن گئے نے آپ دے رشتہ دار خاندان والیاں نو آخری ملاقات کرائی اج غازی دی آخری ملاقات جدو ملے نے ماں دی آنکھاں وچ اتھرو آ گئے غازی آندا ماں جنے مینوں رو کے ملنا نہ ملے مینوں ملے ہو نہ مینوں رویا جے نہ رونا نہیں اگر رونا ہے تے مینوں نہ ملیا جی غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ او میرے نبی دے گستاخ نو قتل کیتا ہے تے اینا علم آ گئی آندا مینوں رویا جے نہ ماں لوکاں دے پتر ڈب کے مر جاندے کسے دی گڈی تھلے آن کے مر جاندے کوئی کند تھلے آن کے مر جاندے تیرا پتر نہ ڈب کے مرو نہ کند تھلے آن کے مرو نہ گڈی تھلے آن کے مرو اپنے یار دی خاطر سولی چڑھن لگا اپنے نبی دی خاطر سولی چڑھوے ماں خبردار شہیداں نو روئیدا نہیں میں تھوڑی دیر تو بعد شہید ہو جاگا مینوں رویا دینا رونا نہیں میں آکھیا ترخانہ دا بال آ دے شہیداں نو رویا دینا تے جنہاں دے گھر دین اتریا ہے ترخانہ دا بال لاہور دے رہن والا غازی علم دین شہید او آندا شہیداں نو نہ رویا جے ماں مینوں رووی نہ میں اپنے نبی تو جان وارن لگا مینوں رویا جے نہ تے کی خیال ہے جڑا سخی حسین اپنے رب تو جان وارن لگئی اونے آکھنا سی مینوں روندے رہیا جے مینوں وین پاندے رہیا جے نہیں میں اپنے سنیاں نو سمجھانا چاہنا جڑے سنی بریلوی مولوی لا لیندے نے اوویں دا مولوی آن کے تقریر
شروع کر دے تے سنی رونا شروع کر دیندے نے میں نہ سنیا او جدوں تو روویں گا ساڈی نسل کی سمجھے گی ساڈے پیو حالی حسین نو روندے پے نے لہذا حسین دے رات نہ آویا جے اس رات نہ آیا جے حالی بڑے سال ہو گئے نے ساڈا پیو انہاں نو روندا پیا وے جدوں تو اپنے پتراں نو آکھے حسین بڑا بہادر سی اونے بہادری کیتی ہے جان دتی ہے پر پلیتاں دی بیعت نہیں کیتی آدھے ہن ادھر وے ایویں اپنے بچیاں نو دسے گا تے بچے دلیر ہو جان گے او آکھن گے واہ واہ ساڈا حسین زندہ باد انہاں نے واقعی اپنی جان دے دتی پر اپنی جان دے چھڑی پر بیعت نہیں کیتی او جنہ بے ایماناں نے آپ نو دھوکے نال بلایا سی اے بات سمجھ یار تیرو گل سنا دیواں میں امام علی مقام دی دکھ نال عرض کرنا چاہنا کلمہ رسول اللہ دا پڑھنے والے ہو اج لوکاں دے سامنے مشہور ہو گئیاں اے گلاں مشہور ہو گئیاں نکے نکے کوڑام ہو گئے اج حضرت سیدنا معاویہ پاک رضی اللہ تعالی عنہ دی دشمنی کرن لگے تے انہاں نو برا بھلا کہن لگے او یزید پلیت تے اونوں پلیت آکھنا پینا معاویہ پاک او باپ صحابی رسول یزید نو پلیت آخ یزید نو ظالم آخ یزید نو فاسق فاجر آخ اونو کمینہ آخی خبردار میرے نبی دے صحابی نو غلط نہ آخی صحابی رسول کاتب وحی اللہ دا قرآن لکھن والے نے کاتب وحی نے میرے نبی دے سالے نے تے امت دے ماموں لگ دے نے حضور دی امت دے ماموں لگ دے نے بات دین چ رکھ لینے ایتھے وے پلیت نو پلیت آخ یار پاکاں وچوں پلیت ہو پیندے نے اگے جا کے میں گل کھولنا واں گل کھولن دیو توجہ کریا جے بات سمجھ آ جاوے گی حقیقت جناب دے سامنے آج ادھر ویکھنا یار امام حسین سرکار نے جدوں تیاری کیتی کربلا والے جان دی سناواں گل امام حسین جدو تیاری کرن لگے کربلا وچ جان دی ہن تیاری دا سبب کی بنیا سی میں گل کھول دینا وا تیاری دا سبب کی بنیا سی تیاری دا سبب اے بنیا سی کہ کوفے والیاں نے آپ نو خط لکھے سن کوفے والیاں نے آپ نو خط لکھے سن یا حسین آؤ نا اساں تواڈے چاہن والے ہاں اساں تواڈے باپ دے وی چاہن والے ساں اساں حسن دے وی چاہن والے ساں اساں تواڈے وی چاہن والے ہاں آؤ نا اسی کوفے والے ہاں آؤ تانوں خط لکھنے پے جدوں تساں ساڈے کول آؤ گے 1 لاکھ فوج بما اسلحہ تیار ہوے گی آؤ اساں تواڈے نال تواڈے تو جانا واراں گے آؤ نا ذرا بڑے خط روز خط تے خط آنے شروع ہو گئی امام حسین نو جدو خط ملے نے بات سمجھیا دے یار آپ جدو اونا دے خطا تے گئے نے خط آئے تے آپ نے ارادہ بنا لیا اتھے جان دا اینا کو تو پتہ ہے نا اچھا اے دسو بھی جے اتھے جنگ لڑنی سی اسلام دی تے پھر انہوں نے کوفے والے دے خطاں تے امام حسین نے جانا سی آپ نو خود نہیں سی پتا کہ میں جاواں اوتھے آپ نو تے خود جانا چاہیدا سی کوفے والے دے کی انہاں دے خطاں تے جانا سی او خط لکھ دے تے آپ نے او آندے بھی آؤ جی آؤ ایتھے فرض پورا کرنا ہے امام سخی حسین آؤ فرض پورا کرنا ہے انہاں دے خطاں تے آپ نو پتہ لگنا سی سخی حسین سید تے نبی دا پتر ہے اونوں تے خود پتہ لگ جانا سی کہ اوتھے اسلام رڑیا جاندا ہے میں آپ جاواں نہیں آپ انہاں بے ایماناں نے خط لکھے آپ نو کہ آؤ سونیو ساڈے کول آ جاؤ تواڈے باپ بھی ساڈے کول رہے نے تے ساڈے کول آ جاؤ ایتھے کوفے تسی رہو ساڈے کول ایتھے آپا رواں گے تے ایتھے آپا مقابلہ کران گے 1 لاکھ فوج بما اسلحہ تیار کھلوتی تواڈے انتظار وچ
تسی آؤ تشریف لے کے آؤ. امام پاک نے ارادہ فرما لیا نکلن دا. اللہ اکبر جل شانہ. اور مینوں دکھ لگدا ہے اگلے دن ایک مولوی بیان پیا کرے, میں کل سنی ہوندی مولوی دی تقریر, او پہ آکھے جدو امام حسین نے تیاری کیتی میں عقیدہ اہل سنت تانوں دساں گا, ضرور دسنا ہے کیونکہ جڑیاں وچ غلط بیانیاں نے جڑا جھوٹ ہے انہوں سامنے رکھنا پینا ہے تاں پتہ لگے گا نا سچ کی ہے. امام حسین ہے جدو تیاری کیتی تے آپ نے کربلا جان والے دے نام لکھے, سارے گھر والے دے نام لکھ لے تے ایک بی بی سغرا دا نام نہ لکھیا. اے بی بی سغرا تو ایتھے رہنا, جڑی 6 تے 7 سال دی بچی سی انہوں آکھیا تو گھر رہنا. 40 دروازے سن, آپ دا وڈا دروازہ تے دروازہ باہر حویلی دا وڈا سی, اون دے اندر 40 گھر سن. 40 دروازے بند کر کے امام جدو نکلیا تے ویڑے وچ کھلو کے امام حسین کہندے سارے گھر دے نکلو تے میری بیٹی سغرا تو نہیں جانا, سارے گھر والے جانے. تے سوال پیدا ہوندا ہے پھر امام حسین ویڑے دے وچ کھلو کے آندے نے لے میری بیٹی اے چابیاں گھر دیاں نہیں, 40 گھراں دیاں چابیاں تیرے سپرد نے تے میں تیرا باپ جانا پیا واں. ہن تو ذرا اکھاں کھول کے میری گل سنی ہے, کوڑ سنن دی عادی قوم او ساری زندگی جھوٹ سندا رہیا ہے پر مولویاں نے حالی جھوٹ نہیں چھڈیا بولنا. مولوی آندا ہے امام حسین اپنی بیٹی نو کلی نو گھر چھڈ کے چلا گیا. میں ایک سوال کرنا چاہنا, تساں اینے بندے بیٹھے ہو کی آندا ہے جی امام حسین نے جدو دروازہ کھولیا تے باہر جان دا ارادہ کیتا ہے, دروازے وچ کھلو کے اچھی آواز نال آندا ہے میری بیٹی اے لے چابیاں 40 گھراں دے دروازے دیاں چابیاں نہیں, میں جا رہا ہوں. بی بی سغرا کدی اس کن نو ٹکر مار دی, کدی اس کن نو ٹکر مار دی. ہائے ابو جی مینوں کندے سہارے چھڈ کے جا رہے ہو, مینوں کلی نو کندے سہارے چھڈ کے جا رہے ہو. بیٹی ترلے لے دیے پر حسین چھڈ کے چلے گئے نہیں. پر ذرا دس تے سی کوئی تاریخ دیاں کتاباں کھول, تاریخ الاسلام کھول, تاریخ دمشق کھول, محدث ابن اساکر دی کھول کے ویکھ, البدایہ والنہایہ کھول, سیر اعلام النبلاء کھول کے ویکھ, امام ابن حجر حیثمی مکی شافعی رحمت اللہ علیہ دی اسوائے کے مہر کا کھول کے ویکھ جڑی میرے سامنے پئی ہوئی ہے. یار سونے ویرو کیویں دی گل یار, کی خیال ہے تہاڈا ضمیر مندا ہے او چودھریو تے جٹو زمیندارو تے رایو کر لو ذرا مینوں گل دا جواب دیویا جی. اگر تواڈے وچوں کوئی چودھری کوئی بندہ اپنے کھپر کی دے رہن والا سارے گھر دے بال بچے لے کے تو ہجرت کر کے آکھے چلا جاوے میں لاہور جا کے رہائش کرنی اوتھے جان دا ارادہ کر لے, سارے بال بچے لے جائے, ایک 6 سالاں دی بچی او کلی تواڈے وچوں یا ساڈے وچوں کوئی مولوی کلی اپنی بچی نو گھر چھڈ کے چلا جائے گا؟ پچھلے لوگ کرا لے او صلح کر لو میرے نال, صلح نال چلنا رل کے, یعنی کہ ہاں نال ہاں لاؤ گے تو پھر پتہ چلے گا. سونے میں تہاڈا واقف ہاں, تسی میرے واقف ہو, میں تہانوں جاننا تسی مینوں جان دیو. بات عرض کرنی سی, تساں اینا مجمع بیٹھا ہے, اج آپاں کھپر کے دے پنڈ میدان وچ بیٹھے ہاں, وچلے سن تواڈے وچوں کوئی ایسا بندہ, میری ماواں بھੈਣਾਂ بھی آواز سن رہی ہونیاں نے, جڑے اے آندے نے مولویاں ہن تک تینوں کوڑ سنا کے بی بی سغرا کلی اوتھے چھڈ کے تے امام حسین آ گئے سارا خاندان لے کے. ذرا تو اپنے دل کول پوچھ خاں بھئی تیری یا میری بچی کلی گھر ہوئے تے آپاں سارے چھوٹے بچے بھی تے وڈے بھی تے بیٹیاں بیوی سب کچھ لے کے چلے جائیے تے کلی بچی گھر تیرے وچوں کوئی بندہ یا میں آپاں گھر چھڈ کے جاواں گے؟ تے پھر حسین کیویں چھڈ سکدے نے؟ یار اپنے کول تے حالی سانو تے حالی پورا دین بھی ساڈے کول نہیں لبا,
تے آپاں اپنی دھی کلی گھر چھڈ کے نہیں جا سکتے تے حسین کیویں جا سکتے سن؟ ذرا سوچ تے صحیح، او کچھ ہوش نال بولے، منہ سوچ کے بولے، اور زبان کھول کے، اوے ہوش نال زبان کھول، ہوش نال کہ کیویں تو اپنی کلی دھی گھر چھڈ کے شہر نہیں جا سکتا، حسین اپنی کلی دھی مدینے چھڈ کے کربلا کیویں جا؟ شہر چلا جاواں گا، کھڑا ہو جائے۔ افسوس ہے یار، ہن تک قوم نو مولویاں کوڑ مار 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 قوم نو تباہ کر چھڑیا کہ امام حسین نو ایویں دا سمجھ دیو کہ وہ اپنی دھی کلی گھر چھڈ کے 6 سالاں دی دھی تے بچی بیمار اونوں گھر چھڈ کے چلے گئے۔ اے تے توہین ہے انہاں دی، اے امام حسین دی توہین ہے۔ افسوس ہے یار، او میرے پراوا کچھ تے گل سمجھ یار، لالا ہوش کلو کم لے یار۔ میں تانوں کی آکھاں، میں مولویاں نو آکھن ڈیا، تساں تے سادہ بندے جے تانوں جو مولویاں سنانا ہے انہاں تساں سن لینا۔ مولوی آکھے گا پھر ادھر وے، مولوی نے کو کوڑ ویکھو کیویں رلایا مولویاں نے، پاکستان دے مولویاں کی کیتا اے۔ پھر امام حسین جدو کربلا وچ پہنچے، بی بی سغرا تے چھڈ گئے تے علی اکبر نے آکھیا میں بہن تینوں لین آواں گا، تے پھر او نہ آئے۔ ادھر شہادت دا وقت آ گیا تے جوان علی اکبر پھر شہید ہوئے۔ جدو گھوڑے تو تھلے لتھے نا تے امام حسین نے فرمایا پتر تیری کوئی آخری خواہش ہے؟ تے جوان علی اکبر نے اپنے باپ نو آندے ابو جی مینوں بی بی سغرا دی جدائی کھائی جاندی۔ اگو رون والا منہ بنانا ہے تاکہ لوکی اگو رون، اے مینوں بی بی سغرا دی جدائی کھائی۔ جدوں گل ہی ایویں دی کرنی ہے تے قوم نے تے آپے رو پینا ہے۔ سادہ بندے نے انہاں تے سمجھنا خرے واقعی انج ہویا ہوے گا تے انہاں تے حسین دی محبت وچ رو پینا۔ پھر جدوں گل میں جویں سمجھا رہا یار، افسوس ہے مولوی نو آکھو چل تینوں مسیتوں جواب ہے، مولوی نو مسیتوں کٹ دو تو انہوں آکھو اگلے پنڈ چلا جا، تو او سارا ٹبر تے بال تے اپنا سامان لے کے ٹر جاوے تے ایک دھی اپنی مسیتے چھڈ جائے گا کلی مسیت والے گھر وچ۔ تے افسوس ہے، میں اس مولوی نو پوچھنا چاہنا جڑا اے بیان کرے گا تے کر رہا ہے تے حالے تک نہیں کھلوندے پے مولوی۔ او تساں گستاخ جے حسین دے ملا، او ملا تسی امام حسین دے گستاخ جے، تے مینوں پھر آکھن دیو اگلی گل سن۔ جوان علی اکبر نے کہا ابو جی مینوں بی بی سغرا دی جدائی کھائی جاندی، تے امام حسین نے فرمایا پتر میرے ہاتھ وچ ویکھ، میری تلی وچ ویکھ۔ جوان علی اکبر نے ویکھیا تے بی بی سغرا مدینے دیاں گلیاں وچ واجاں پئی مارے۔ جوان علی اکبر او ویر علی اکبر وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیو سارا۔ اے سنے اچھا ہن سوال پیدا ہوندا ہے، جنہاں دے گھر جبریل بوا کھڑکا کے جاندا سی، اے ہائے ہائے جا جا ملا ڈب کے مارے کسے، اور کسے گٹر وچ ملا منہ ڈوب کے مر جا۔ اور جنہاں دے گھر جبریل بوا کھڑکا کے جاندا سی انہاں سید زادیاں نے مدینے دیاں گلیاں چ آوازاں مارنیاں سن۔ پر کی کریے، سیانے آندے نے کچھ عقل ہوئے تے پھر بندے نو سمجھ بھی آ جاندی، تے جڑے عقلوں ہی پیدل ہون جن نے اپنے پیسے بنانے ہون صرف آن کے آکے سانو تے پیسہ چاہیے بس، کام جیسا تیسا ہو بس پیسہ ہو بس پیسہ ہو، مولوی آندا بس پیسہ ہو، پاویں جھوٹ بولے، پاویں حسین پاک دی توہین کریے، پاویں آپ دی بے ادبی کریے۔ اور بے وقوف اور جنہاں دے گھر سید جبریل بوا کھڑکا کے جاوے سخی حسین دے گھر، اونا بیبیاں نے بازاراں وچ آوازاں مارنیاں سن، کچھ تے شرم کر، کچھ تے اپنے منہ نو لگام دے کے بول۔ مینوں پھر آکھن دیو جیڑا سخی حسین دیاں بیٹیاں دی ایویں توہین کردا ہے او گستاخ اہل بیت ہے، او گستاخ اہل بیت ہے، او حسین دا بھی گستاخ ہے۔ جیڑا آکھے حسین اپنی 6 سال دی بیٹی نو کلی نو گھر چھڈ گیا سن، کی مقصد سی؟ او حسین دا گستاخ ہے۔ مینوں آکھن دیو اہل بیت دے دشمناں تے، اہل بیت دے گستاخاں تے لعنت،
اہل بیت دے گستاخاں تے لعنت جیڑا بھی اہل بیت دی گستاخی کرے اندے تے لعنت ظالما تینو شرم نہیں اوندی سرے عام گستاخی اہل بیت دی تو سیداں نو کی سمجھنا او سید سن تے سیداں دے سردار سن جتھوں سید جمے نے تینو پتہ ہی نہیں کون سن او لوگ تو انہاں دی شان نو نہیں سمجھدا ساڈے ورگے کی اج دے بندے اج دے ولی لکھاں ولی ہون تے انہاں دی جُتی افضل ہے چلیا تینو پتہ نہیں اس خاندان دا کڈا افضل خاندان ہے تو انج انہاں دے بارے سارے عام لو جی انج کر کے ہو گیا جی انج افسوس ہے کلمہ نبی دا پڑھن والیا کچھ خیال کر ہوش کر اے دروازہ بڑا دو موضوع بیان کرنے اپنے ایمان دی فکر کرن والی گل ہے دو موضوع بیان کرن لگیاں تلوار تے چلنا پیندا ہے کیڑے ایک واقعہ معراج تے ایک واقعہ کربلا اے دو موضوع بیان کرن لگیاں تلوار تے چلنا پیندا ہے ایک پاسے جنت تے ایک پاسے دوزخ جے ماسا جا پیر پھسلیا تے یا جنت دے یا دوزخ جی ہاں جی او تلوار تے چلنا پیندا ہے کی مطلب جے اہل بیت دی گستاخی ہو گئی تے دوزخ جے انہاں دی شان بیان کرے تے پھر او آپے جنت نال لے جان شان بیان کر انہاں دی شان کوئی تھوڑی اہل بیت دی شان بیان کر اور اگے گل سن چلیے اگے کی ارادے شریف نے کنا کو چر کاٹ جاؤ گے بولو لا خیر و لالا ذوق شوق نال بول سبحان اللہ امام حسین سرکار رضی اللہ تعالیٰ نو جدو نکلے نے آپ نے ارادہ بنا لیا نکلن دا آپ جدو تشریف لے کے مکے شریف دے مدینے شریف تو مکے شریف والے آئے نہیں آپ سرکار نے سارے خاندان والیاں نو تیار کی تھی آپ نے سواریاں تے تیاریاں کیتیاں نے تے جڑی سواری تے آپ بیٹھے سن سواری کی سی ذرا دس دیواں اجازت ہوئے تے دس دیواں تاکہ توجہ جناب والے ادھر بھی پتہ لگ جاوے امام حسین سرکار آپ جدو تیار ہو کے گئے نے آپ نے اپنی سواریاں تیار کیتیاں نے شاعر فرزق 60 ہجری دے اندر اپنی والدہ کے ہمراہ حج پر گیا میں اپنے اونٹ کو چلاتا ہوا سرزمین حرم کے جو مکہ کے اطراف سے شروع ہوتا ہے میں داخل ہوا تو وہاں پر میری ملاقات امام حسین ابن علی کے ساتھ ہوئی جو اپنی تلواریں ساتھ لیے ہوئے مکہ سے روانہ ہو رہے تھے میں نے کہا کہ یہ اونٹوں کی قطار کس کی ہے مجھے آواز آئی یہ اونٹوں کی قطار حسین ابن علی کے قافلے کی ہے یہ اونٹوں کی قطار حسین ابن علی کے قافلے کی ہے یہ اونٹوں کی قطار حسین ابن علی کی اینتی کری دا قادری ذرا بندہ ضعیف ہو گیا نا وڈیرا ہو گیا ہن پھر کام بتیرے انہوں پہ گئے ہور کرنے پیندے سے پھر ڈبے بدلنے پیندے یا اگر ڈبے اگے بھی گئے ہوندے نے محفل تے واپس آ گیا ڈبا شکر کرو ڈبا آ گیا بولو خیر ہو بول خیر ہوئے سبحان اللہ ذوق شوق نال بول توجہ نال او میرے سونیا پراوا اللہ اکبر جل شانو ادھر ویکھ امام حسین جدوں مکے شریف تو نکلے نے آپ اونٹاں تے سوار سن لکھن والا کون ہے مقتل مفید تے ایک کتاب لکھن والا کون ہے شیخ مفید شیخ ہے پر میں شیخ عنوان شیخ مفید لکھن والا کتاب ہے ایندا ترجمہ کیتا ہے علامہ آزاد حسین مشہدی نے اے علامہ آزاد حسین مشہدی ترجمہ کردا ہے اس کتاب دے اندر 4 جگہ تے ذکر کردا ہے آندا امام حسین نے اونٹ اپنے فلانی جگہ تے بٹھا دتی آپ نے فلانی تھاں تے اونٹ بٹھا دتی آپ جدوں آخری خطبہ دین کوفیاں دے سامنے گئے سن اودوں ہی آپ دے
دے کول اونٹ سی آپ نے اونٹ بٹھا دیتا پہلے اونٹ تے اتے بیٹھ کے آپ نے کوفیاں نال خطاب کیتا بھی تساں مینوں خط لکھے پھر آپ نے اونٹ بٹھا دیتا تے تھلے اتر آئے مینوں سمجھ نہیں لگدی مکے تو لے کے آپ کول اونٹ سی مدینے ٹرے تے آپ اونٹاں تے سوار سن مکیوں نکلے تے اونٹاں تے سوار سن جدوں قادسیہ تے مقام تے پہنچے اوتھے بھی آپ کول اونٹ سن میں نہیں کہندا اے مولوی کہہ رہے تے مولوی ساڈا نہیں بولتے صحیح ذرا توجہ دے نال مولوی کہہ رہے مولوی ساڈا نہیں ہن ادھر ویکھ کہندا ہے کہ اونٹاں دے سوار سن آپ قادسیہ دے مقام تے پہنچے نے اوتھے بھی اونٹاں تے سوار سن کربلا وچ پہنچے نے تے آپ کول اونٹ سی اگلی گل میں نہیں کرنا چاہتا کیونکہ آپ کسی نو کچھ نہیں آکھنا سمجھدار بندہ سیاںا بندہ میری گل سمجھ جاوے گا کہ امام سرکار کول مدینے ٹرے تے اونٹ مکیوں ٹرے تے اونٹ سن اونٹاں تے بہ کے آئے سن قادسیہ تے مقام تے پہنچے تے آپ کول اونٹ سن جدوں کربلا وچ گئے کوفیاں نال خطاب کیتا اودوں ہی آپ اونٹ تے سوار سن اشارہ میرا سمجھ جاویں او سونے ویرا اللہ تینوں ہدایت تے اہل سنت جماعت تے قائم رکھے ہن ادھر ویکھ میرے بھراوا گل کرن لگا توجہ ہوے تے تیری توجہ تقسیم نہ ہوے ذرا اکھاں میرے والے کرنا میں جناب نال خطاب کرن آیا ہاں او گل سمجھیو میرے سونے ویرا امام حسین سرکار جدوں آپ نکلن لگے مدینے شریف تو تے آپ نے پیا بھی کوفے والے نے خط تے لکھے نہیں پر کوفے والے تے سانو اعتبار کوئی نہیں میرا وڈا بھرا امام حسن بھی آندا سی بھائیا انہاں تے اعتماد نہ کری اگے انہاں نے ساڈے ابو نو شہید کر دتا ساڈے باپ نو کوفے والیاں نے شہید کیتا انہاں تے یقین نہ کری امام حسن پاک نے امام حسن نے اٹھا کے ویکھ یار تاریخ الاسلام کھول کے ویکھ امام ذہبی رحمت اللہ تعالی علیہ دی تاریخ کھول کے ویکھ امام حسین سرکار نے امام حسن پاک نے ایک بار آپ نے ایک کڑا منگوایا جس کڑے دے وچ خط سن سارا خط بھریا ہویا سی کڑے دے نال آپ نے کڑا مودا کر دیتا تے پانی دے ٹپ وچ پا کے سارے خط کھور دیتے تے لوکاں پوچھیا یا حسن اے کیوں کھورے جے خط آپ نے فرمایا میرا نکا ویر جشیلا اے کوفے والے دے خط سن جنہ سانو بلاندے رہے نے آندے سن آ امام حسن ساڈے کول آ جاؤ اے مینوں بلاندے رہے نے میں گیا نہیں کیونکہ میرے ابے دے قاتل سن میرے باپ نو انہاں نے شہید کرایا شہید کیتا ہے تے رل کے میں اوتھے نہیں گیا میں خط اس واسطے انہاں دی سیاہی کھول دتی ہے متا میرے نکے بھرا نو خط نہ پڑھنے پے جان اے خط انہاں دے ہاتھ نہ لگ جان تے پڑھ کے انہاں دے دھوکے وچ نہ آ جان او کوفے والیاں دے دھوکے وچ میرا ویر حسین نہ آ جاوے امام حسین سرکار نو ادھر وی واقعی جدوں ایویں ہویا انہاں نے خط بلائے تے امام حسین نے کہا میں اپنا مشیر بھیج دینا وہ کوفے دے حالات پتہ کر کے آوے امام مسلم سرکار نو اپنا نمائندہ بنا کے حضرت امام حسین نے بھیجیا سن سچا واقعہ کربلا دا اور سن بیلیا کوڑ سنے نہیں ان تک سنتا رہا ہے جناب دے سامنے عرض کر دینا امام مسلم سرکار نکلے نہیں آپ سرکار نے جدوں ارادہ بنایا آپ دے نمائندے بن کے امام مسلم تشریف لے جان لگے آپ نے آکھیا بھائی جان مینوں کوفے دے راہ دا پتہ نہیں کوفے دے راہ میں جاندا نہیں انج کرو کہ میرے نال دو بندے بھیج دیو جڑے کوفے دا راہ جان دے ہون او راہ پیدل جان والا جان دے ہون کہ اس راہ نو جائیے تے کوفہ آ جاندے امام حسین نے دو بندے نال بھیج دتے او دو بندیاں دے نکے بال بنا دتے گئے سن دو بندیاں دے نکے بچے بن گئے سن او اگلی کہانی تسی آپ ہی سمجھ آیا جے پھر بچیاں دیاں کیسٹاں بھریاں گئیاں نے چلیا نکے بال اینے لمبے سفر تے پیو نال نہیں جاندے نکے بال اپنی ماواں کول رہندے نے او مسلمان ویرا بات توجہ دے نال سمجھیا نہیں امام حسن پاک رضی اللہ تعالی عنہ سرکار نے ہن او امام حسین نے جدوں اپنا نمائندہ امام مسلم بن عقیل سرکار نو بھیجیا
اپنے بھائی نو اپنے چاچے دے پتر نو جدوں آپ نو بھیجیا بھی جاؤ سونیو اے تشریف لے کے جاؤ تے کوفے دے حالات دا پتہ کرو. کوفے دے حالات ویکھن واسطے آپ گئے نے تے کوفے والیاں اوہی بے وفائی کیتی جڑی انہاں نے مولا علی سرکار نال کیتی سی, جڑی امام حسن دے نال کرنا چاہندے سن. امام حسن نو جدوں انہاں دی بے وفائیاں دا پتہ لگ گیا, راز دا پتہ لگ گیا, امام حسن نے انہاں نو چھڈ دتا سی تا تے امام حسن دا نام لیندے نہیں. امام حسن دا سنیاں نام ہے اج سنی امام حسن دا الحمدللہ بہت سارے سنی امام حسن دا نام نہیں لیندے. اوے چلیا میں تینوں آنا امام حسن وڈے بھرا نے, امام حسین چھوٹے نے, حسن وڈے نے تے شان وچ وی وڈے نے. امام حسن شان بھی وڈی رکھتے ہیں کیونکہ مولا علی سرکار تو بعد خلیفہ بھی امام حسن بنے سن. امام حسین سرکار نے جدو اپنے بھائی نو بھیجیا جا بھی حالات دا پتہ کر. ہن آپ جدو کوفے پہنچے نے آپ نے ہاں او بندے جڑے دو نال گئے سن راہ دسن والے, او راہ دسن والے رستہ اینا دشوار سی, رستے دے اندر تھل دا علاقہ سی, ریتلا علاقہ سی. او دوویں بندے پیاس دی شدت دی وجہ تو دوویں قربانی دے گئے. اے پانی ہےگا سی تے آندے نے اے امام تساں پی لو, تساں سفر منزل تے پہنچ جایا جے, اساں اپنی جان دا نذرانہ دے دینے ہوں. او دوویں بندے پیاس دی وجہ تو راہ وچ شہید ہو گئے سن. دوویں بندے اپنی جاناں دے گئے, راہ دسن والے کوفے پہنچن تو پہلے ہی شہید ہو گئے سن. ہن ادھر ویکھ امام مسلم سرکار جدوں آپ کوفے پہنچے, کوفے والیاں نے آپ دے ہاتھ تے بیعت شروع کر دتی, آپ نال دوستیاں تے یاریاں تے نظرانے تے تحفے دینے شروع کر دیتے. آپ دے نال پیار انج دا ودایا کہ امام مسلم نے خط لکھ دیتا, آؤ بھائی جان جلدی آ جاؤ, اے کوفے دے حالات بالکل بہترین نے, آپ تشریف لے کے آ جاؤ. اور کوفے والیاں نے خط لکھ لکھ کے آپ نو مجبور کیتا. تے ادھر ویکھ امام مسلم سرکار نے جدو حالات ویکھے تے ادھر امام حسین نے سفر شروع کر دیتا. ادھر ابن زیاد آ گئے, ابن زیاد آگے کوفے دے اندر. ابن زیاد بے ایمان نے آکھیا وی. ہن ادھر میں گل کرن لگا مختصر. امام مسلم سرکار ایک کوفے دی جامع مسجد دے اندر شام دی نماز پڑھا رہے سن. بات سمجھی یار, توجہ نال ادھر ویکھی. کوفے دی جامع مسجد وچ امام مسلم سرکار نماز پہ پڑھاندے سن. جماعت نیتی اللہ اکبر کیتا ہے. آپ نے جماعت کھڑی کیتی, پیچھے کوفیاں دی تعداد سی, پوری مسجد کوفے والےاں نال بھری سی. جڑے کوفے والے حسینی انہاں دے نال پوری مسجد بھری ہوئی سی. او ادھر ویکھ یار, او میں عرض کرنا چاہنا کوفے والے حسین دے غدار تے دھوکے باز جنہاں نے حسین پاک نو سد کے تے انہاں نال بے وفائیاں کیتیاں سن, او مسیح تے کھڑے سن. ابن زیاد نے اعلان کرایا کہ جڑا امام مسلم دے نال رہے گا اونوں قتل کر دتا جانے, اون دی عورت رنڈی ہو جائے گی, اون دے بچیاں نو قتل کر دتا جانے, اون دے گھر نو اگ لا دتی جاوے گی. امام مسلم دا ساتھ چھڈ دیو, امام مسلم دا ساتھ چھڈ دیو. او قربانیاں دین والے تے خط لکھن والے امام نے مسجد نماز نیتی سی نیتیں وچ چھڑ کے جان لگ پے. نماز توڑ کے پچھوں نسن لگ پے. نسدیاں جدو نماز پوری ہو گئی, ادھر آپ نے جدو نیتی سی مسجد بھری سی, جدو سلام پھیریا وے امام مسلم کلے رہ گئے سن. آپ کلے رہ گئے. ادوں دے مسیتوں نسے حالے تک نہ امام لبیا وے نہ مسیت لبی. اہل سنت و جماعت دا عقیدہ سن, اے سنیاں دا عقیدہ سنی ہوئے جڑا دا سونیا مر جاواں گے ساڈے بچے بھی ذبح ہو جان, پر حسین دا ساتھ چھڑنا نہیں. او جڑے مدینے ہو گئے سن او اصلی حسینی سن, جڑے کوفے والے سن
او کوفی حسینی سن او کوفی حسینی وچ آپ نو چھڈ کے جڑے مدینے ہو گئے سن حسین دے نال امام حسین نے فرمایا او میرے دوستو چھڈ کے چلے جاؤ جنے جانا چلے جاؤ نہ کہ نا نا اساں مراں گے بھی تواڈے نال ہی تے کوفے والے آکھیا نماز نیتی امام نو چھڈ کے نس گئے کوفہ گواہے تاریخ گواہے امام نے نماز نیتی سی اعلان جدو ابن زیاد بے ایمان نے کیتا ہے ان دے اعلان دے اتے سارے کوفے والے حسینی جڑے انہاں وچ امام نو چھڈیا تے نس گئے مسجد بھی چھڈ کے نس گئے تے امام بھی چھڈ کے اساں ہن اپنے امام دی تے گل کرنی ہے نا ساڈا امام ادو کلا رہ گیا سی اے تے گل کرنی ہے نا تے سنیاں دی گل ہے ساڈے امام نو کلے کون چھڈ گئے سن مسیت نماز نیتی وچ کون چھڈ گئے سن برادری سیان او برادری سیان مسلمان ویر ساڈے امام مسلم نو کلے نو چھڈ دتا اوے اونا ہی اوہی سن جڑے خط لکھن والے سن چھڈ دتا ڈر گئے موت تو ڈر گئے ہائے ہائے موت تو ڈر جانا مومنا دا کام نہیں اوے اپنے امام دے پیچھے جان دے دینی اے حسینیاں دا کام ہے اپنے امام دے پیچھے جان دے دینی اے حسینیاں دا کام ہے امام مسلم سرکار دی ہن میں او گل بیان اگلی نہیں کراں گا بھی انج کر کے برکیف آپ نو شہید کر دتا گیا آپ دی شہادت شریف ہو گئی امام حسین جدو اپنے اونٹ لے کے قادسیہ دے مقام تے پہنچے اپنی سواریاں تے کیونکہ ریگستان دا علاقہ اوتھے اونٹ دے چوڑے پیر ہوندے نے گھوڑے دا پیر پتلا ہوندا ہے جڑا ریتلے علاقے وچ نہیں چلدا اونٹ چوڑے پیر والا ہوندا ہے اے ریتلے علاقے وچ سفر صحیح کردا ہے تاں کر کے اونٹ نو ریگستانی جہاز کہندے نے اچھا امام حسین سرکار آپ جدو قادسیہ دے مقام تو اگے نکلے ایک کوفے دے وچوں قافلہ جا رہا سی چھوٹا جا آپ نو اندے کولو خبر لگی کہ کوفے دے حالات بدل گئے آپ دے بھائی نو شہید کر دتا گیا ہے جنہاں نے تواڈیاں بیعتاں کیتیاں سن انہاں توڑ دتیاں حبدار جڑے سن او نس گئے حبدار جڑے دعویٰ کردے سن اساں حبدار او امام حسین دے حبدار سارے نکل گئے وچے بیعتاں چھڈ کے نس گئی او سونیا تواڈے بھائی شہید ہو گئے جے حالات خراب نے جدو آپ نو پتہ چلیا حالات خراب ہو گئے نہیں آپ نے اپنی سواریاں دا رخ شام والے کر دتا جیڑا مکے شریف تو راہ کوفے نو جاندا ہے ایک راہ مکے شریف تو کوفے نو جاندا ہے اس راہ وچ کربلا نہیں جیڑا راہ کوفے تو شام نو جاندا ہے اس راہ دے وچ کربلا ہے بات سمجھا جے امام حسین سرکار نے آپ نے اپنی سواریاں دا رخ ادھر کر دیتا کیونکہ آپ نے پتا سی آپ نے کیا میں جانا شام والے جا کے یزید نال خود گل بات کرنا جا کے آمنے سامنے گل ہوئے گی بس تقرار کرانگے گل بات کرانگے پر آپ چل رہے سن آپ جا رہے سن تے جاندیاں دیاں آپ دیاں سواریاں روکیاں پچھو حضرت حر نے اپنی فوج مگر لا کے آپ دیاں سواریاں روکیاں آپ نو روکن تے مجبور کیتا
فرمایا اے حسین کدھر آئے سو کیویں آئے سو؟ آپ نے فرمایا انہاں مینوں خط لکھے تے میں آیا. انہاں نے آکھیا 1 لاکھ فوج بما اسلحہ میرے کول تیار ہے, میں انہاں دے خطا تے آ گیا ہوں. ہن انجیا حضرت ہور کہندے نے حالات خراب ہو گئے نہیں. آپ نے فرمایا میریاں ہن شرطاں نے. جدوں حالات ایویں دے بن گئے اودوں آپ نے فرمایا میریاں 3 شرطاں نے. جدوں حالات خراب ویکھے اودوں آپ نے فرمایا 3 شرطاں نے کی, یا مینوں مدینے شریف جان دیو, یا مینوں شام لے چلو یزید دے کول, یا جتھے جنگ لگدی ہے جتھے فوج ساڈی لڑ رہی ہے بارڈر تے سرحد دے اوتے مینوں اوتھے لے چلو, میں جنگ لڑا تے شہید ہو جاؤں. سوال پیدا ہوندا ہے امام حسین سرکار جے جنگ لڑن گئے سن تے جدوں بندہ جنگ لڑن جاوے جنگ ہووے دین دی تے دین دی جنگ تو واپس آن دا ارادہ نہیں کریدا. جنگ دین دی ہوندی تے واپس آن دا ارادہ نہیں سی. آتے نالے جے جنگ تے جائیے تے نکے بال نہیں نال جائی دے, بیبیاں نہیں نال جائی دیاں. پتہ چلیا آپ جنگ کرن نہیں سن گئے, آپ کوفے رہن گئے سنی. آپ کوفے والا دے خطاں تے گئے سن. اگر جنگ ہوندی تے کیویں ہو سکدا سی؟ نبی دے یار جنہ ایران فارس شام مصر یمن جنہ نے 7 برے اعظم تے حکومت سی مسلماناں دی, اے وڈیاں وڈیاں بادشاہیاں دے تختے الٹ چھڈے سن. جے حسین جنگ دا آکھ دے جنگ کرن جانے اے کیویں ہو سکدا سی؟ ابو ایوب انصاری ورگے پیچھے رہ جاندے. اے کیویں ہو سکدا سی؟ مولا علی سرکار دے پتر امام حنفیہ پیچھے رہ جاندے. اے کیویں ہو سکدا سی؟ امام حسن دے پتر حسن مصنع پیچھے رہ جاندے. ایک کیویں ہو سکدا سی؟ حضرت عبداللہ بن جعفر تیار آپ مکے رہ جاندے, کیویں ہو سکدا سی؟ نا نا عبداللہ بن جعفر تیار اوتھے رہ گئے, عبداللہ بن عباس اوتھے رہ گئے. کیوں؟ اہل بیت دے شہزادیاں نے نال آنا سی. اے نہیں ہو سکدا اگر جنگ لڑن جاندے تے سارے شہزادیاں نے اہل بیت دے شہزادیاں نے نال جانا سی, حضور دے صحابہ نے نال جانا سی. پتہ چلیا آپ رہن گئے سن. اگے پھر جنگ دی صورت بن گئی, او دسنا کیویں بنی؟ آپ نے جدو 3 گلاں پیش کیتیاں بھی یہ 3 میریاں شرطاں نے, اگر میرا آنا ایتھے تانوں پسند نہیں تساں آپ ہی خط لکھے تے میں آیا, میرا آنا تانوں پسند نہیں پھر مینوں واپس جان دو, مینوں یزید کو لے جاؤ, مینوں سرحد تے جان دیو. حضرت ہور گئے جا کے انہاں عمر بن سعد دے سامنے شمر دے سامنے اے شرطاں رکھیاں 3 امام حسین سرکار دیاں. انہاں آکھیا نا نا اے 3 سانوں قبول نہیں. انہاں بے ایماناں نے 3 شرطاں نہ منیاں, 3 نہ منیاں. آندے نے ہنے امام حسین نو آکھو ہنے ابن زیاد دے ہاتھ تے بیعت کرے, ہنے ابن زیاد دے ہاتھ تے بیعت کرے. ابن زیاد نو جو بھی آکھے گا او حسین نو کرنا پوے گا. امام حسین نے فرمایا نہیں نہیں اے نہیں ہو سکدا, میں ابن زیاد دے ہاتھ تے بیعت کر سکدا نہیں. میں جڑی گل کر رہا اس گل دے اتے پوری دنیا دا مولوی آ جائے ساڈے نال گل کر لوے, اگر ساڈی گل نو غلط ثابت کرے میں سٹام لکھ دیاں گا, سر قلم خون معاف. ایک گلاں تے مولوی بھی بیان کردے رہے نے,
سید شبیر شاہ حافظ آبادی وہ بھی یہ گلاں بیان کی انہوں نے اور تاریخ دیاں جنیاں کتاباں نے ساریاں کتاباں چ گل لکھی کہ آپ نے 3 شکاں پیش کیتیاں 3 گلاں انہاں 3 ہی نہ منیاں جد آ ویکھو نا جدوں انہاں نہ منیاں تے حضرت ہور آندے نے حسین سچے نے انہاں نو چھڈ کے پھر حسین والے پاسے تاں ہی آئے سن ایویں کیویں آئے سن حضرت ہور جو چھڈ کے انہاں نو آئے سن یزیدیاں انہاں نو یزیدی فوج نو بے ایماناں نو ابن زیاد تے شمرا نو حضرت ہور چھڈ کے حسین والے پاسے آئے سن کیوں آئے سن ایسے گل پیچھے آئے سن کہ جدو حضرت ہور دے سامنے امام حسین نے اپنی شرط رکھی انہوں نے کہا حضور تسی میری من کے تے ایتھے اتر جاؤ میری من کے ایس سرزمین تے آپ اترو تے میں تہاڈا مطالبہ حل کرواواں گا حضرت ہور سپاہ سالار سن فوج دے جی تے تسی میری منو تسی ایتھے اتر جاؤ تے میں تہاڈی شرطاں قبول کرواواں گا میں منظور کرواواں گا جدوں ہور نے جا کے حضرت ہور نے انہاں نوں دسیا بھی اے گل امام حسین فرماندے پے نے تے تسی اے گل مان لو تینے چ جیڑی مرضی جے ایک کر لو انہاں نے کہا بھی نہیں تینے ہی نہیں کرنیاں شمر بے ایمان آندا ہے تینے ہی نہیں کرنیاں تینے ہی ہونے اگر ابن زیاد دے ہاتھ تے بیعت کر لین امام حسین تے پھر اسی کچھ نہیں آندے جے نہیں تے پھر لڑائی کرنی لو اوتھے پہنچ کے جنگ دی صورت بن گئی سی آپ جنگ دا ارادہ لے کے کرو گئے تو جو جنگ دا ارادہ لے کے نہیں گئے تو پھر کیڑا وہ بیوقوف جیڑا دے جی آپ نہ جاندے تے دین روڑ جانا سی سارے صحابہ خدا دے بندیاں جنگ دین دی نہیں سی جنگ اتفاقاً اوتھے جا کے انہاں بے ایماناں نے بنا دیتی سی شمر نے انہاں ظلمن جنگ بنا دیتی تکے نال آپ دی ایک گل بھی نہ منی جدوں حضرت ہور نے پیش کیتیاں تینے گلاں انہاں نہ منی تے ہور کہندا جاؤ بے ایمانو او بے ایمانو اے تسی حسین دی گل نہیں منن دے دفع ہو جاؤ میں تہاڈی فوج نو چھڈ کے آ حسین نال جاندا پیا جے حضرت ہور تاں ہی آئے سن جدوں انہاں گل نہیں سی منی واہ واہ ہن تک ایویں آندا رہیا انج ہو گیا جی فلاں ہو گیا ابن زیاد نے آکھیا سی میری تانوں بیعت کرنی پینی ہے بھاویں قرآن و سنت دے خلاف تانوں آکھاں تے تانوں میرا حکم مننا پینا ہے آپ نے کہا نہیں ایسی کلمہ حق اس وقت جابر سلطان سامنے ابن زیاد سی ابن زیاد دا تے جڑے کوفے والے آپ دے محبت والے جڑے مسیتے چھڈ کے نس گئے سن انہاں دا کدی کسے نا ہی نہیں لیا کدی کدی نا ہی نہیں لیندے یار کی بنیا تے کنے دھوکھا دتا سی آپ نو تے کیویں بلایا تے کیویں آئے آپ تے کون سن جڑے وچے چھڈ کے نس گئے سن انہاں دا نا کیوں نہیں لیا جاندا اوے انہاں حبداراں دا کیوں نہیں نا دسیا جاندا جڑے حبداراں نے خط لکھے سن امام حسین جدوں اپنے اونٹ تے بیٹھ کے آپ نے سامنے خطبہ دیتا اوے فلانیاں اوے فلانیاں اوے فلانیاں تو نہیں سی خط لکھیا تو نہیں سی لکھیا تو نہیں سی لکھیا اے ویکھ تیرا نا تیری مہر لگی تیرا دستخط ہوئے نے تو نہیں سی انہاں نے شرم دے مارے اور روایت وچ لکھے کہ او انج ہو گئی ساری فوج کہ انہاں دے اوتے جویں پرندے بہ گئے یعنی کہ انج سختہ تاری ہو گیا کہ پرندے بھی بہ کے اڑ جاندے سن تے ہلدے نہیں سن انج جھوٹے جو سن تے سر دھونا تھلے سٹ گئے تے کوفے والےاں نے بلا کے دھوکے نال آپ نو شہید کیتا ہن تک تے شعر بھی پڑھدے نہیں رہے جن کو دھوکے سے کوفے بلایا گیا جن کی گردن پہ خنجر چلایا گیا پڑھدے نہیں رہے تے اس شعر دے وچ ساری کہانی بول دے صحیح نا تو کہنا پیا بھی آپ جنگ لڑن گئے سن انہاں دھوکے نال آپ نو بلایا تو کہہ رہے ہیں بھی آپ جنگ لڑن گئے سن اوتھے جنگ اسلام دی سی اسلام دی جنگ ہوندی تے نبی دا یاراں کیوں نہیں سی نال جانا اے کیویں ہو سکدا ہے جنگ اسلام دی ہوے تے صحابی پیچھے بیٹھے رہ جان او سونیا اسلام دی جنگ ہوندی حضور دے یاراں ضرور جانا سی اوتھے بے ایماناں نے آپ نو ظلمن تکے نال آپ دی گل نہ مان کے پھر آپ نو ظلمن شہید کر دتا گیا انہاں بے ایماناں نے انہاں ظالماں نے آپ نو زبردستی
ظلمن تا کر کے آپ نو سید الشہداء دا لقب ملدا ہے کہ آپ حق آکھیا جب آکھیا نہیں تیری بیعت نہیں کرنی، انہوں نے کہا میں شہید کر دیں گے، آپ نے فرمایا ہوندے تے ہون دے، جان جاندی تے جان دے، پر تیری بیعت نہیں کرنی۔ اوتھے قرآن و سنت دے خلاف جدوں نے اے لفظ بولیا سی نا کہ اگر ابن زیاد تینو قرآن و سنت دے خلاف بھی آکھے تے تانوں مننا پینا ہے، آپ نے کہا نہیں قرآن و سنت دے خلاف حسین نہیں چل سکدا، حسین قرآن و سنت دے خلاف بیعت نہیں کر سکدا۔ کوئی تاریخ دی کتاب وچ ثابت کر دے، کوئی بزرگ، کوئی بھائی، چاچا، بابا، کوئی بندہ کہ اوتھے اے مطالبہ رکھیا گیا ہوئے۔ اوہ اللہ اکبر جل شانو، جویں مرضی تو بس بیعت کر، نہیں انہاں کہا سی خلاف قرآن و سنت، اگر تمہیں حکم دیں تو تمہیں ماننا پڑے گا۔ فتاوی رضویہ شریف جلد نمبر 14 اعلیٰ حضرت نے یہی لکھا ہے، اعلیٰ حضرت امام اہل سنت نے یہی لکھا ہے۔ او بریلویو اپنے امام دی تے کتاب پڑھ لو، او بریلوی مولویو اپنی امام دی تے کتاب پڑھ لو، نہ کی لکھے۔ آپ نے فرمایا جدوں حالات اتھوں دے خراب ویکھے اس وقت آپ نے قصد رجوع فرمایا، آپ نے واپس آن دا ارادہ فرما لیا، تے جتھوں واپس آیا جاوے، جدو بندہ جنگ تے جاوے تو جنگ تو واپس نہیں آئی دا، یا ماری دا یا مری دا بیلیا۔ آپ نے جدو رجوع کر لیا واپس آن دا، وہ تو ثابت یہی ہویا کہ آپ جنگ دے ارادے نال نہیں سن گئے، آپ اتنے رہائش اختیار کرن واسطے گئے سن، تاں پورے خاندان نو آپ لے کے گئے سن، تے بعد چوں اونا ظالماں نے جدو مقوفے دے حالات خراب کر دیتے، آپ نو تنگ کیتا، آپ دا گھیرا تنگ کیتا۔ پھر امام حسین سرکار فرماندے نے جدو آپ نے خطبہ دیتا، او بے ایمان اکھاں تونا تھلے سٹ کے آپ دے حبدار جڑے سن خط لکھن والے، حسین دے حبدار خط لکھن والے تونا تھلے سٹ کے اچھی نہیں سن ویندے بھی ہن کیڑے منہ نال آپ نو آکھیے بھی اساں تانوں بلایا تے اج اساں تانوں چھڈ کے تے اس ابن زیاد دی فوج نال لے کھلوتے یزید دی فوج نال آن کے کھڑے اساں تانوں بلان والے۔ انہاں نے آکھیا بھی ہن چپ کر گئے، آپ سرکار واپس آئے نے، پھر انہاں ظالماں نے تیراں دی بارش کر دتی۔ جدو امام حسین سرکار فرماندے نے اپنے قافلے والے نو بھی تساں پہل نہیں کرنی، اعلیٰ حضرت نے فرمایا امام کی طرف سے ہرگز پہل نہ تھی۔ آئے ہائے ہائے، امام سرکار نے پہل نہیں کیتی تے جنگ ہوندی اسلام دی تے پہل تے حضور دے یاراں کرنی سی۔ بولنا امام حسین فرماندے نے اپنے ساتھیاں نو تساں پہل نہیں کرنی، او تیر مارن گے تے اساں اپنی جان بچان وچ دفاع وچ لڑاں گے، دفاع وچ اساں دفاع وچ لڑاں گے، اگر شہید ہو گئے تے رب ویکھن ڈیا۔ اپنے دفاع وچ لڑے نے امام حسین، انہاں ظلم کیتا ہے، آپ نے دفاع کیتا ہے، انہاں ظلم کیتا ہے، ابن زیاد شمر ابن سعد ظلم کیتا ہے، آپ نے دفاع کیتا ہے، جنہ چر دفاع ہوندا رہے آپ کردے رہے، آخر آپ شہید ہو گئے۔ اور میں عرض کرنی چاہندا سا، اے میں مختصر بیان کیتا ہے جیڑا کہ امام زین العابدین سرکار نے تاریخ الاسلام وچ اہل بیت دے راویاں دے نال بیان کیتا ہے۔ جو امام زین العابدین سرکار نے بیان فرمایا بھی انج انج ساڈے نال ہویا سی، او پڑھنا ہوئے تے تاریخ الاسلام وچ ہے، اصل عربی امام صاحب رحمت اللہ تعالی علیہ دی اون دے وچ اے واقعہ سارا موجود ہے۔ راوی امام زین العابدین۔ اچھا ایک گل تے دس یار، اج آپاں 1450 سال بعد ساڈا بریلویاں دا مولوی ایک گل کرے، اے امام حسین جدو جنگ تے جان لگے سن تے آپ گھوڑے تے بیٹھے تے آپ نے گھوڑے نو آکھیا گھوڑا ٹر، تے گھوڑا ٹرے نہ تے گھوڑے نو آپ نے پوچھا ٹردا نہیں، تے گھوڑے نو اللہ نے زبان دتی، گھوڑا بولیا تے گھوڑے آکھیا یا حسین میں کیویں ٹراں، پیچھے تے ویکھو بی بی سکینہ گھوڑے دی لت نو جفا پائی کھلو۔ او میرے سونے پروردگارا، کل نو مولویو تساں رب دے سامنے پیش نہیں ہونا، سخی حسین دے سامنے پیش نہیں جی ہونا، اہل بیت دے سامنے کل نو قیامت والے دن کی منہ وکھاؤ گے کہ سید زادیاں دی انج توہین،
دسو بھائی تساں اپنی عقل نال سوچو، عقل نال بھائی بی بی سکینہ پاک نے گھوڑے دی لت پچھلے پاسوں جا کے پھڑی ہے تے ظاہر ہے جدوں بندہ گھوڑے تے سوار ہوئے تے لتاں تھلے لمکیاں ہوندیاں نے سوار دیاں تے آپ نے اپنے ابو دی لت نہیں پھڑی، وہ پھڑ لینیاں، گھوڑے دی کیوں پھڑی؟ اگے خود سمجھ جاؤ۔ اور سونیا ویرا میرے